نجری نو چکوارے نعرے تکبیر، نعرے رسالت، نعرے خلافت، نعرے حیدری، نعرے سنت، لبیک لبیک یا رسول لبیک یا رسول حاجت النام جناب میرے گراد حاجت الجبار دے بابا جی دے سلامات کانے بیٹھے ہمیں باپ دی شان کلان دے پڑھی آجی اپنے غفار میں تے کلان دے پڑھنا پھر پڑھنا کام ذرا کہہ دو سبحان اللہ عدلا تو عدلا تو اے لوگ پرانے اج دے تر جاون جدوں باپ تے مڑ کے گھبراندے تر جاون جدوں پیو تے مڑ کے گھبراندے نہیں یہ دعا منگی کرو بھائی بھائیاں دے سجنے قبرستان ٹرمنے گھر ویرانہ لگ دے انج لگ دے ساری دنیا سارا میرا خاندان ساری آبادی قبرستان موجود ہے جو ماں پیو تھے سب اچھیاں سگتا یارو باپ دیا جس نے صدقے قسمتا کر دیا آپ دیا باپ دے ورگے اور سہارے لب دے نہیں باپ ورگے اور سہارے لب دے نہیں تر جان جدوں باپ تے مڑ کے لب دے نہیں تر جان جدوں باپ تے مڑ کے لب دے نہیں اور پتر بھان لکھ جہان مندی نے ماں پیو کھانا سارے جگ تو جگے پتر بھان لکھ جہان دے مینو آخر ہو جانے پتر کوئی جائدہ میرے اللہ نہ کرے کوئی ظلمہ گناہ میں جونے اور ماں پیو خدا دیا صفائیاں دے دے اللہ حاجت الغفار او اللہ کا نیک بندہ مخلص بندہ اللہ نے اولاد سوئی نے کبیر ماں پتر بھان لکھ جہانوں مندی نے ماں پیو نہیں سارے جگ تو چنگے پترا خاطر باپ کرا پیچھے لگتے نہیں تو جا جدوں باپ تے مڑ کے لگتے ازلا تو اے لوگ پرائے اج دے نہیں تر جاون جدوں باپ
نعرے خلافت نعرے حیدری لبیک یا لبیک حمد و صلاۃ کے بعد میرے متشم سامعین گرام مہمان گرامی جناب مرحوم و مغفور حاجی عبدالغفار صاحب رحمت اللہ علیہ بے ثواب چاہن والے ہو آپ جتنے بھی دوست نے جتنے بھی آپ نے ناخبت کرنے والے آئے نے اللہ تعالیٰ سب دعانا قبول فرما لے اور میرے برادر محترم مخلص اللہ جناب حاجی عبدالمنان صاحب دی محبت نال تو حضرات دی زیارت شرف حاصل ہویا ہے سال کے کہنا حاجی عبدالمنان حاجی جناب محترم عبدالغفار صاحب نو اپنے بابا جی دے خراب دوتے صبر اور حوصلہ عطا فرماوے اللہ انہاں نو اپنے ماں پیو دی قبر وچ وی او برکتاں دنیا تے عطا فرمائے ماں پیو ہستیاں نے قبر وچ وی ہون تاں وی او اولاد واسطے برکت حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے ایک بندہ ہوئے قبرستان وچ ونجے اپنے پیو دی قبر تے ونج کے دعا منگے ایک دن گیا دوسرے دن گیا تیسرے دن گیا چوتھے دن پنجویں دن چھویں جانے دے دل خیال آیا کہ میرے والد فوت ہو گئے تو میں قبر سے نہیں بلکہ میں باپ کو نہیں کر میں مٹی دی ڈھیری دے آیا خود دل میں بس خدا گیا وہ 7ویں دہاڑ نہیں گیا امام جلال الدین سیوطی فرماندے نے 8ویں دہاڑ نہیں گیا 10 دن گزر گئے اپنے پیو دی قبر تے نہیں گیا امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ یہ ہستی نے اس وقت آپ غالباً 700 سال 650 سال دنیا تو پردہ فرما لیا کم از کم آپ 600 سال پہلے دنیا سے ٹر گئے امام جلال الدین سیوطی جی ہر چیز کوئی پیدا کرے وہ عاشق رسول جنہوں آمنہ دے لال نے جائے میرے محبوب نو جاگ دیا یعنی خواب وچ ویکھیا وہ بھی شان والا ہے حاجی عبدالمنان حاجی عبدالغفار صاحب آپ بھی کعبۃ اللہ روزہ رسول پہ حاضری دیتی حاجی صاحب بھی کہہ رہے تو حضرات کافی بیٹھے ہیں حاجی صاحب میرے محبوب غلاموں جڑا پاک محبوب دا روزہ دیکھا سرکار دا مدینہ ویکھاوے مسجد نبی دی زیارت کراوے پاک محبوب دے قبر انور دے سرکار دے روزے دے بننے ہر کہنو آدھا یار میں بڑا خوش نصیب ہاں میں پاک محبوب دے روزے پوری تھے میرے محبوب علیہ السلام نے غلام حضرت امام جلال میرے محبوب غلاموں حضرت امام جلال الدین سیوطی آواز کھول میرے محبوب غلاموں حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ اللہ دے پاک پیغمبر نے اللہ دے پاک نبی نے کھوڑی آواز کھول میرے نبی دا غلام حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ او ہستی نے میرے نبی دے غلاموں جس نے پاک محبوب دا روزہ جس نے پاک نبی دے روزے دی زیارت کی تھی وہ بھی بڑا خوش نصیب ہے جس نے آپ دے اندر آمنہ دے لال دی زیارت کی تھی وہ بھی بڑا شان والا ہے امام الانبیاء دے غلامو میرے مصطفیٰ کریم علیہ السلام نے حضرت امام جلال الدین سیوطی نو خواب نہیں جاگ دیا 75 مرتبہ زیارت عطا کی تھی میرے محبوب غلاموں حضرت امام جلال الدین سیوطی نو آمنہ دے لال نے خواب نہیں جاگ دیا بولو جاگ دیا زیارت عطا فرمائی یہ کوئی آمدی نہیں ہے جنہوں آمنہ دے لال نے جاگ دیا زیارتاں دنیا اپنی قبر انور وچوں آمنہ دے لال نے اپنا بدوہا دا چہرہ دکھا دیتا سجا کیا
انعام کیوں ملا، اتنا میرے نبی نے اکرام کیوں عطا فرمایا، حضرت امام جلال الدین سیوطی کو اتنی عزت کیوں آمنہ لال نے دی، یہ بات دی وجہ ہے، یہ بات سمجھنے کے مطابق ہے۔ حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ نو جے میرے آپ کا زمانہ آپ کے کن میں آواز آئی ہے، لوگ آپ دینے حضرت امام الانبیاء دے ماں پہ مسلمان کوئی نہیں، سیدہ آمنہ مسلمان کوئی نہیں، حضرت عبداللہ پاک مسلمان کوئی نہیں، جے میرے لوگاں کی طرح کیتا، لوگاں نے جے کی طرح دی زبان کھولی، حضرت امام جلال الدین سیوطی آپ نے منبر سے کھڑے ہو کے آمنہ دے لال دے امام الانبیاء دے بابے عبداللہ دی شان بیان کی۔ میرا ایمان ہے آمنہ دے لاؤں دی امام الانبیاء دے بابے عبداللہ پاک دی میں شان بیان کرا، سیدہ آمنہ پاک دی شان بیان کرا، ماں پاک محبوب دے ماں باپ دی میں شان بیان کرا، میرا ایمان دے حاجی عبدالمنان دے بابے دی قبر اللہ رامتا داخل کر دے۔ میرے معبود غلامو حضرت امام الانبیاء دی والدین ماں پیو نو حضرت عبداللہ حضرت آمنہ پاک نو لوگ آج بھی جناب والا آدھے نے حضرت آمنہ دی قبر تے کیوں جاندے ہو، انہاں پر ڈولر پھیر دے کہ مان والے کوئی نہیں۔ میرے معبود غلامو حضرت امام جلال الدین سیوطی نے آپ نے منبر تے کھڑے ہو کے آپ نے وعدنا تقریرنا تحریر کی دیا کتاباں 6 لکھیاں، کتنی کتاباں بولو 6 کتاباں حضرت امام جلال الدین سیوطی نے پاک محبوب معافی دی شان وچ لکھیاں، جے حضرت امام جلال الدین سیوطی نے آپ پاک محبوب معافی دی شان بیان کی تھی، آمنہ کا نام قبر چرالی ہوگی۔ امام الانبیاء نے جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ نو اللہ رب العالمین دے پیارے محبوب نے او اپنا بددعا دا چہرہ عطا فرمایا، بددعا دے چہرے دی زیارت عطا فرمائی۔ میرے نبی دے غلامو کون میرے نبی دا بابا، کون حضرت امام الانبیاء دا بابا جدا نا حضرت عبداللہ جدا نامی ہے اللہ دا بندہ آنکھوں مسلمان جیوے نہیں ہو سکتا۔ میرے نبی دا پاک نانا حضرت باپ آپ دے دل میں خواہش ہے، آپ دے دل میں آرزو ہے، اللہ نے سوری بیٹی نیک سیرت بیٹی بڑی نیکو پارسا حسن جمال دا پیکر عبادت اور عادت کروالی نیک سارے اللہ نے میں بیٹی آمن عطا کی تھی۔ حضرت میرے نبی دا پاک نانا سوچ ہے اللہ نے کی میں بیٹی آمنہ شان والی ہندیو ابدار خامد شان والا ہو، جتنا میں دا نکاح پڑھانا اوہی عزتاں دا مالک ہوئے، اوہی شان والا ہوئے، اوہی نیک ہوئے۔